مولا مال تے کو نہ دوں یہ گل ہے نا مال تے کو نہ دے وال تو کیا کرے سے فرمایا ان اللہ لا کل شیء قدیر اللہ رب العالمین ہر چیز تے قادر مطلق ہے میری راہ تے خرچ کریا تے کوئی قیمت دیوا بدلہ دیوا اندا مول لاوا نہ تا کہیں نہ کہیں بہانے میں گھن گننے مال دے وچ بیماری آسی موت آسی موہڑا آسی مولا قادر مطلق جو ہوئے کہیں ویلے مال دے ہوتے ساری چھری بھی نہیں پوچھتی حرام تھی ویندا ہے مولا مال تو گھن گن سے اسا ودے علامہ صدینے ہے ودے خطیب صدینے ہے ودے پیر صدینے ہے ودے اسا ماہر چودھری خان تے ملک صدینے ہے مولا جان تا سادے اندر کھڑی ہے تے جان تے کو نہ دیوں وال تو کیا کرے سے جان تے کو نہ دیوں وال تو کیا کرے سے فرمایا بھوئی پہ دی شابہ صاحبی گھٹ کے دے چنگی گالے نہیں تا لو کنتم فی بروج مشیدہ فرمایا لوہے دے کوٹ ولا کر سے جان میں والی کٹ گئے سے انہا دو چیزیں در آپ وپار کرے دے نا صحیح گال یہ آئی نا مولا مال تے کو نہ دیوں تو گھن گن سے تے جان دا سادے اندر کھڑی ہے جان تے کو نہ دیوں فرمایا لوہے دے کوٹ ولا گن جان دا میں تیری والی کٹ گن سا اچھا مولا ہون تاک آگیا چوتھی تے مولا دیکھ گدو سے مالی گھن گن سے جانی گھن گن سے قادر مطلق جو ہوئیو ڈاڑھا جو ہوئیو پرتا ہے رب دا فرمانے میں رب وپار کرے رہا مولا وپار ایش ہے دادا نہیں کہ مالی گھن گنے جانی گھن گنے وپار تا اے ہے جو مال گھندا بھی ہے جان گھندا بھی ہے ان دی قیمت لا ان دا مول لا ان دے بدلت کشا دے مولا ہون مال ہی تے کو دینے ہیں جان ہی تے کو دینے ہیں تو بدلت کیا دے سے فرمایا مالی میری راہ تے خرچ کر جانی میری راہ تے خرچ کر میں ہی میں مفتت نہیں گندا میرا وپار جو کرے رہا ادھی قیمت لے سا ادھا مول لے سا بدلے تے کو کشا دے سا مولا کیا دے دے بدلے مالی تے کو دو جانی تے کو دو تو بدلت کیا دے دے فرمایا بے ان لہم الجنہ فرمایا بدلے جو میرا رب تے کو جنت عطا فرما چکے مالی میری راہ تے خرچ کر جان بھی میری راہ تے خرچ کر بدلے تو میرا تے کو جنت کیا خیال ہے سودا بارے آندے بولو مالی اللہ دی راہ تے خرچ کرو جان بھی اللہ دی راہ تے خرچ کرو بدلے تے جنت گنو سودا بارے ہے یا کہ نہیں اے جڑے آپ کوشش کرے دے ودے تگو دو کرے دے ودے دوڑ دھوپ کرے دے ودے ہے جتنے محنت ودے کرے دے ہیں یہ سارے جنت واسطے ہیں نا یہ گل ودے کرے دے نا کہ ساکو جنت مل پوے ایویں گل ہے نا جنت واسطے اچھا نماز پڑھ دے ہے کیڑی گالوں جنت مل پوے یہ گل ہے نا روزہ رکھ دیا کیڑی گالوں بولو جنت مل پوے قرآن پاک دے تلاوت کرے دے کیڑی گالوں صدقہ خیرات کرے دے کیڑی گالوں زکاة دے دے کیڑی گالوں اشر دے دے کیڑی گالوں گھا پٹا چوری کرے دے کیڑی گالوں جنت مل پوے کہیں نہ پانی لوڑ گنے ہیں یہ صرف 5-6 مہینے دے رہے وال دکھائے لوگ دھڑا دے بارے پارے کھڑے دیں دے اسے حالی تو ہر کہیں دے اپنی ہے پہنا 6 مہینے گزرن دی دے رہے نہ پیو کو دیں دے راوڑی نہ پوتر کو وانجا ذرا دھاڑ دے بارو تا چکر واری آویں چپ کر گئے ہو تارے پاسے رواج کیا نہیں میں ملتان دے پر ہو دی گال بیٹھا کرے نا اون پاسے تا لوگ پانی بھی لوڑ گنے گائے چوری کر گنے بھوئی چوری کر گنے شکر ہے تو ہادہ علاقہ بچے ہوئے ہیں ایویں گال ہے نا اللہ تا کرم بتاؤں دٹھا نہیں اللہ سے بارشا کھڑا بسے دا ہے رب دے رحمتہ پیا بس دیا ہے اے ملتان دے پرو چٹیا داڑی آلے بزرگ ہو سن جدا باہمہ گجے دے ٹور پوسن سارے کو پتہ چل سی بھئی حالی اذان نہیں آندی پہلے ٹور پوسن سارے کو پتہ لگ ویندے بابا نماز پڑھن واسطے ویندے پہ خالے دے کنارے دے ٹورتا گیا ٹورتا جتھا اپنا کیارا آیا تھا اتھا کن بیک ہول ہولے وضو کیتی رکھیا ہول ہولے انگل نال کھالائی کھتوری رکھیا کیارا ہی پیچ گیا وضو مکمل تھی گیا اذان ہی آ گئی تو مسیح تے پھا وانج ہویا رب کہہ دی قبول کرے سی یو سمیں اللہ تعالیٰ سا کو ہدایت عطا فرمائے دوستان محترم رب فرمائے دے مالی میری راہ تے خرچ کر جانی میری راہ تے خرچ کر میں رب تے کو بدلے جنت دینا بدلے تے کو جنت دینا سودا بارے ہے یا کہہ نہیں بولو سودا کروں رب نا وپار کروں مولا تیرے نال وپار کرے نے سودا کرے نے پر دل دے وچ خیال پہ آندا ہے
جو دنیا دے وپاریاں دے نال اسا سودا کرو بڑا دیکھ بھال کے بلا تشبیہ دیکھ بھال کے بڑا سوچ سمجھ کے روپے دا گھاٹا ہی نہ آوے روپے دا گھاٹا ہی نہ آوے نہ تا ایک گوانڈی ہمسائے شریک یہ سارے جناب تانے دے سن میڑے مرے میں کملے ہن لٹی جی کھڑے کملے ہن لٹی جی مولا بلا تشبیہ دنیا دے وپارے نال اسا سودا کرو بڑا دیکھ بھال کے سوچ سمجھ کے روپے دا گھاٹا ہی نہ آوے تے سودے تے رب نال وپاری تے رب نال متن سا کو گھاٹا پیا تے کچھ مول ودھاویں آ کچھ ریٹ ودھاویں مال ہی تے کو دینے پے جان ہی تے کو دینے پے کچھ مول تا ودھا رب فرمائے اچھا چلو میرے نیڑے تھی او کوئی بھن ٹھا کرے نہیں تے رب دے نیڑے آپ تھی نہیں ہے کیویں تھی ونے رب دے نیڑے میں مختصراً عرض کراں چونکہ ٹائم بالکل قریب ہے ختم دا تے رب دے نیڑے کیویں تھی ونے پیارے آقا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا کہ خالق کائنات فرمائندا ہے وما یزال عبدی یتقرب الی بالنوافل فرمایا میرا بندہ نفلی عبادت دے ذریعے میں رب دا قرب حاصل کر گیا میں رب دے نیڑے تھی آندا ہے اسا جناب نوافل پڑھ کے جناب رب دی بارگاہ دے وچ عرض کروں مولا مال تے کو دینے ہے جان تے کو دینے ہے بدلے دے وچ ہکا جنت دینا پے کو مول ودا رب فرماتے کیا منگدا ہے مولا تے کو مال ہی دینے پے جان ہی دینے پے دو چیزاں دینے پے تے دو حصہ کو ڈاڈا پیارا مولا تو بھی مول ودا جویں دو چیزاں گھندا پے ایویں دو دیوے تے ول اسا تیرے نال سودا کرے گا وال تیرے نال وپار کرے رب فرماتے چلو ٹھیک ہے مال ہی میری راہ تے خرچ کر جان ہی میری راہ تے خرچ کر بدلے وچ میں رب تے کو جنت دینا جویں تو دو چیزاں دینے پے میں رب تے کو دو چیزاں دیسا مولا دوجی چیز کیڑی دینا ہے فرمایا مال ہی میں کو دے جان ہی میں کو دے میں رب تے کو جنت دینا مولا جنت تا پہلے دینا پیا ہمیں دوجی چیز کیڑی ہے فرمایا جڑے دیدار کیتے موسیٰ سکھدا گیا نا وہ دیدار ہی کرا سکے سبحان فرمایا جناتی دے سا اپنا دیدار ہی کروے سا کیا خیال ہے ہون سودا بارے آندے کوئی گھاٹیا تا ہون شک تا نہیں رہ گیا نا ہون تا منافع بھی آتھیں دے نا تے رب نال کروں وپار بولو سودا کروں مولا تیرے نال وپار کرے نے سودا کرے نے ایک سوال ہے دل دے وچ اوندا جواب تا دے چا رب فرماندے پوچھ مولا مال دیتا بھی مفت دیتا بھی جان دیتا بھی مفت دیتا بھی گھندا مول لا کے پیے وجہ کیا ہے گھندا مول لا کے پیے وجہ کیا ہے فرمایا مال ہی دیتا ہمیں جان ہی دیتا ہمیں دیتے مفت ہمیں مول لا کے گھندا پیا تیرا ایو سوال ہے لیکن آیت دے منڈے چ غور کریا تے کوئی سوال کرن دی لوڑ ہی نہ پوے مولا میں آیت دوبارہ پڑھ دا ان اللہ اشترا میں رب وپار کرے نا مولا دیکھ تیرا تو یہ فرما دے میں رب وپار کرے نا فرمایا اتھائی جو آ کے رک میں نے اگا پڑھیا تو پتہ چلیا میں وپار کرے نا پر سارے نال نہیں اے موتی کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جو بیڈن کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا شراب پیندا ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا بے نماز ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا پیو مادا بے ادب تے گستاخ ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا سود کھاندا ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا ناپ تول دے وچ کمی کریندا ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا جنس دے وچ ملاوٹ کریندا ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں جڑا 5 لاکھ دی دھی وچیندا ہے او کو جند میں دیتی ہے دیتی مفتے پر خریدار کو نہیں مولا تو کے دی جند گندا ہے فرمایا ان اللہ اشترا میں رب وپار کرے نا پر سارے نال نہیں مولا کے دے نال کرے نا فرمایا من المؤمنین جڑے ایمان والے نے میں رب انہاں دے نال وپار کرے میں رب وپار کرے نا پر کرے دا ایمان والے نال بے ایماناں نال رب وپار بولو بولو بے ایماناں نال رب وپار نہیں تے آپ پتہ سارے ایمان والے بیٹھے ہیں بولو دیکھو نا ماشاءاللہ آپ جناب چٹے کپڑے پائے ہو کلف لگیا ہو یا کاٹن دے کپڑے الگ گدی دے ہوتے چڑھے ودے ہیں ممبر دے ہوتے بیٹھے آئے تھے میں تو ایمان والا ہاں نا میں گال تھی گئے نا ایمان جانچنے زہری لاش پش کام نہیں آونی اندر جاتی باہر اپنے اندر دیکھ ضمیر دے وے اجازت دیکھو نا صحیح بلا تشبیہ دنیا دا کوئی وپاری آوے نا ساتھ کول کوئی جنس پئی ہوے کنک پئی ہوے مکئی پئی ہوے دھان پئی ہوے کپاہ پئی ہوے کوئی شے پئی ہوے جڑا وپاری آسی اوئی میں پرے کول دیکھ کے سودا کریں دے اسا کپاہ دے سونے سونے پھول اتو ہی میں چاہ کے رکھ دوں جناب سونی ڈھیری بنا کے رکھ دوں وپاری میں پرے کول کھڑ کے سودا کہنا کرے سی وہ آسی پہلے ڈھیری دے اندر ہاتھ مرے سی اندروں کپاہ چے سی اسا آکھو نا کہ یار اسا ادی چٹی کپاہ تے سونے پھول اسا اتو چاہ کے رکھے تو اندر کیڑی شے دا ہاتھ مرے دا پے وادے میں دے دا پے بارو تا اداڈی سونی تے چٹی تے کپاہ ہے بارو تا ڈاڈھی لاش پاش ہے اندروں چاہ کے دے دا پے اندروں ہیٹ تا نہیں کیتی بھئی
یہ گال ہے نا اندر گلی تو نہیں پئی نا اچھا ذرا اپنے اندر جھاتی ماروں نمازہ چھوڑ چھوڑ کے سادہ اندر گال تا نہیں کیا جھوٹ بول بول کے سادہ اندر ہیٹ تا نہیں کر گیا غریبہ یتیمہ بھینی تے دھیاں دا حق کھا کھا کے سادہ اندر ترک تا نہیں کیا اگر ضمیر دے وے اجازت دل دے وے گواہی کہ نہیں اسا ایمان والے ہیں ول اسا رب نال کرو وپار جب رب نال وپار کردا ہوئے نا تو ول دوستان محترم اسا جناب مال دی منڈی دا ساکو پتہ ہے ملتان وچ لگ دے گیا مال گدی آیا آ کے اللہ دی راہ دے اوتے خرچ کیتی آیا مال دی منڈی دا ساکو پتہ ہے جان دی منڈی دا پتہ ہے جو کتھے لگ دی ہے جان دی منڈی دا پتہ ہے جو کتھے لگ دی ہے دساواں جا دا محرم دا دین ہے جمعے دے دیوارے تے میدان کربلا ہے امام حسین علیہ السلام نے آپ نے جان دی منڈی لئیے تے رب نے وپار کیتا ہے ہر کوئی وپار کریندا یارو تے حسین وپار نو ٹر پیا ستویں تو لے کے داویں تائیں سید مال وچیندا ریہا تے سارا مال سید دا یارو وچ کربل وک گیا داویں دی شام نو لیکھا کیتا ہکو قرآن منافع دیا